ਖੇਤ ਵਿੱਚ ਇਸ ਜਿਹੇ ਫਿਲਮ ਮਾਰਨੇ ਜਨਾਬ ਖੇਤ ਦੀ ਨਹੀਂ ਟੈਸਟ ਵਿੱਚ
انسپیکٹر پنجاب پولیس چودھری محمد شعیب سامون جنابی طرف میں 2000 روپیہ مبارک باد چودھری وقار صاحب چک برام جناب چودھری صدام صاحب چک برام دوواں ویڈن طرفوں حاجی رفان صاحب نو 1000 روپیہ مبارک باد حاجی ملک محمد اقبال ملک جنابی طرف میں 1000 روپیہ مبارک باد جی گنجڑے میلا زندگی دا اس کدو تائی لگیا رہنا مک ونجنا میلا زندگی دا اس کدو تائی لگیا رہنا جڑا فجری خیر دا چڑھدا اے شام نو آخر لینا پہلے پیر تو فقط دوپہراں تائیں اے سنگتاں دا اٹھنا بہنا چوتھے روز حیات تے سجڑا نو اسا یاد وی کوئی نہیں رہنا جو تہاڈے سامنے وگی نا بے حاجی چودھری عرفان صدام صاحب جادے لمی انہاں دی جوگ نے 10 منٹاں 194 پھیرے مارن گے
برانگ بین اپالی پولیشن.